محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما أما بعد يا أيها الناس فإن خير الحديث كتاب الله وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين صدق الله العظيم الگنت اور لا تعداد اللہ ذوالجلال کی حمد و ثنا تو بعد لکھاں تے کروڑا درود و سلام آمنہ دلال پیکر حسن و جمال امام الانبیاء خیر الورا شمس الضحیٰ بدر الدجا امام الحرمین سید الثقلین جناب محمد رسول اللہ نبی دے دیوانے نبی نو منن والے تے جان قربان کرن والے صرف کھیر کھان والے نہیں جان قربان کرن والے نبی دے دیوانیاں دا مجمع ہوئے تے نبی دا نام آئے تے پیار دا اظہار نہ ہوئے صلی اللہ علیہ وسلم دی آواز نہ آئے تے اے بلی تو مجنون ہوئے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم خالی تھوڑی جی کسے رہ گئی جڑے سیٹ تے سیٹ نے سامنے آ جڑے باہر دے لوگ اندر آ انشاءاللہ اللہ تہاڈی نبی نال محبت قبول فرمائے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے واسطے اللہ کو دعا کرنے اللہ سوڑیا اور تے ساڈے کول شاید کوئی نہیں ارادہ ہے وے اللہ ساڈے دلاں وچ اپنا پیار پا اپنے حبیب دا پیار پا اینا کو اسی کر سکنے ہیں اور تیری توفیق تو بنا اسی کسے کھاتے دے نہیں اللہ یہ پیار دی توفیق بھی تو ہی دینی ہے تیرے پیار دی وجہ تو بیٹھے ہیں تیرے نبی دے پیار دی وجہ تو بیٹھے ہیں تے صحابی نے بھی یہی آکھیا سی نا جڑا پوچھ بیٹھا سی قیامت کدوں آنی ہے فرمایا قیامت تے پوچھی تیاری کی کیتی ہے کہندے جی بس اینا کو کام ہے اللہ دا پیار دل وچ رکھیا سونے تیرا پیار دل وچ رکھیا فرمایا انت مع من احببتا اے پیار اگر سچا ہے نا رب جنت وچ بھی نبی دا ساتھ عطا فرما دے اللہ کو دعا کری اللہ سونے اینا کو کر سکنے ہیں اے بھی توفیق تیرے کو منگنے ہیں اللہ اپنے نبی دا ساڈے دلاں وچ پیار پیدا فرما ساڈا ایمان تے انی دیر تک نہیں نہ پورا ہوئے گا باپ دا پیار اپنی جگہ اولاد دا پیار اپنی جگہ ماں دا پیار اپنی جگہ رشتہ دار دوست یار بیلی یہ سلسلے دنیا دے نظارے سب کچھ اپنی جگہ بجائے اپنی جان تمہیں بد کے جے نبی نال پیار نہیں ایمان مکمل ہو سکتا نہیں ہو سکتا تے اللہ کو دعا کریے سونے ربا تیرا بڑا احسان ہے تو اپنے نبی دا امتی بنایا ہے تے سونے مالک ہے ساڈے دلاں اندر اوندا پیار بھی پیدا ہوا نبی دے پیار دی وجہ تو ماشاءاللہ اللہ دی رضا واسطے اسی اکٹھے میرے واسطے یہ بہت بڑی سعادت والی بات ہے ماشاءاللہ
استاد محترم محمد نواز زیاد صاحب ماشاءاللہ موجود نے، فضیلت الشیخ جار اللہ زیاد صاحب، میں انہاں دے پترا دی جگہ تے یہ بڑی خوش نصیبی ہے کہ انہاں دی موجودگی دی اندر میں کوئی سبق سناواں۔ اللہ پاک انہاں بزرگاں نوں علم والی، عمل والی، صحت والی، تندرستی والی، برکت والی، خوشیاں والی، خوبصورت اپنی رحمتہ سعادتہ والی لمبی زندگی عطا فرمائے۔ بزرگ اللہ کا بڑا انعام ہویا کر دے، اور پھر علم والے، عمل والے، خوبصورت سوچ اور فکر والے، اے نصیبہ نال انہاں دا ساتھ لبھیا کرتا ہے۔ تے ایتھے مبالغہ نہیں ہوئے گا اگر میں گل کراں حال اندر ہی محترم نواز زیاد صاحب دے ساتھی بڑا پیار کرتے جتھے ملدے، محترم اسد اللہ وٹو صاحب، عارف مغل صاحب دا نام نہ لوا تے گل پوری نہیں ہوتی۔ سڑک تے ہی ہوئی ہے نا جتھے اسا حفظ کیتا ہے جامعہ عثمانیہ۔ اللہ پاک جنہاں نے بنیاداں رکھیاں، جنہاں نے محنتاں کیتیاں، اللہ ساریاں نوں جنت الفردوس دے اندر اپنا اعلیٰ مقام عطا فرمائے۔ جنہاں نے پروگرام رکھے ہے دین دی محبت ہے، اللہ دی محبت تے نبی دی محبت، تسی ماشاءاللہ اس پیار دی وجہ تو آئے ہو، ایک پنڈ دی وجہ تو رشتہ داری ہے۔ اللہ اے دین دا خوبصورت تعلق ہے تیری وجہ تو، یہ اندر ذات دا تعلق نہیں ہے، قبیلے، برادری، سیاست، تجارت، اللہ تیری وجہ تو تعلق ہے۔ اللہ محبت قبول فرما، جنت دے اندر سانو کٹھیاں ساتھ نصیب فرما۔ اے جنہ بندیاں دے میں نام لے لینا، میرا دل کرتا ہے کہ میں جملہ بولا جڑا امید ہے تسی یاد کرو گے تو میں بار بار پوچھا گا انشاءاللہ۔ بندہ ٹر جایا کرتا ہے، بندہ دنیا تو، بولو یار، بندہ دنیا تو، بندہ دنیا تو ٹر جایا کرتا ہے، او دا اخلاق، او دا کردار یاد بن کے، دعا بن کے لوکاں دی زبان تے زندہ رہا کرتا ہے۔ میں دوبارہ بولا گا، یہ جملہ میں سننا ہے، بندہ دنیا تو ٹر جایا کرتا ہے، او دا اخلاق، کردار، او دا بول لوکاں دی زبان تے یاد اور دعا بن کے زندہ رہا کرتا ہے۔ اور جدو اسی گلاں کرنے ہیں نا تے اسا نام ہی نہ ویکھیا ہوئے تے دل واقعی تانگ رکھدا ہے۔ ویکھیے تے کنے نظارے ہوندے، سننے تے انی دل نو ماشاءاللہ اللہ دے فضل نال لذت ملدی ہے، جے ویکھ لیندے تے کنے نظارے ہوندے۔ مولانا حافظ محمد یحییٰ عزیز میر محمدی رحمۃ اللہ علیہ، اکثر ساتھیاں نے دیدار بھی کیتا ہوئے گا، درس بھی سنے ہوں گے، کچھ وقت اللہ نے مینوں بھی عطا فرمایا۔ آج گلاں سننے ہیں نا، عجیب دی لذت ملدی ہے تے دلوں دعا اٹھدی ہے۔ اللہ سونے قبر نوں نور نال منور فرما۔ اتنے میں مولانا یاسین وٹو صدر مرکزی جمعیت اہل حدیث یوتھ فورس، انہاں دی بڑیاں دعاواں شامل ہیں۔ بندہ ٹر جاتا ہے، او دا اخلاق، کردار یاد اور دعا بن کے لوکاں دی زبان تے جاری رہی۔ گلاں کریے نا تے دل نو سکون ملدا ہے۔ یہ تو اوپر تھوڑا جا جاؤ، اپنے پنڈ دی اگر گل کرا، شاید میرے والدین نے، بزرگاں نے، دادیا پڑدادیا نے نہ ویکھیا ہوئے، مولانا عبدالستار صاحب رحمت اللہ علیہ آج شعر پڑھنے آ، کتاب پڑھنے آ تے دل دی اندر عجیب دی لذت محسوس ہوندی ہے۔ اتنے نیک بندے اور اتنے سونے ذہن والے، خوبصورت سیرت والے اللہ نے فروز وٹو دے اندر پیدا فرمائے۔ بندہ ٹر جاتا ہے، او دیاں گلاں، او دا اخلاق، کردار یاد اور دعا بن کے لوکاں دی زبان تے جاری نہیں۔ اور اگر تسی مبالغہ نہ سمجھو، میں تے نہیں دیکھیا، بعض بزرگاں نے تسا دیکھیا ہوئے گا،
حضرت مولانا علامہ حبیب الرحمن یزدانی اور علامہ احسان الہی ظہیر رحمہم اللہ رحمۃ واسعہ اسی تے گلیں ہی سننے انہاں دی تقریراں سننے تے حیران رہ جانے جنہاں نے ویکھیا ہوئے گا تقریراں سنیاں ہونگیاں سامنے بیٹھ کے سنیا ہوئے گا انہاں دی ایمانی اور جذبہ اور ایمانی قوت اس وقت ویکھن والی ہے۔ مولانا محمد حسین شیخوپوری صاحب رحمۃ اللہ علیہ، حافظ عبداللہ شیخوپوری رحمۃ اللہ علیہ، یار کتا نام کتنی پیاری ہستیاں، لیکن جب بندہ ٹر جایا کرتا ہے نا، اگر وہ اخلاق سونا ہوئے، وہ بول سونا ہوئے، وہ زندگی سونی ہوئے، لوکاں دی زبان تے دعا اور یاد بڑھ کے اس بندے دی یاد زندہ رہا کرتی ہے۔ کتنے ائمہ کرام زندگی گزار کے گئے، کدھا نہ لیے، محدثین دی اگر بات کریے، امام بخاری، امام مسلم، امام نسائی، امام ترمذی، چلدیاں صحابہ کرام نو دیکھو، سیدنا ابوبکر صدیق، عمر فاروق، صدیاں بیت گئیاں، لیکن آج انہاں دی نماز دا تذکرہ، انہاں دی دعا دا تذکرہ، انہاں دے اخلاق دا تذکرہ، اللہ دی راہ دے اندر خرچ کرن دا تذکرہ، اللہ نال تعلق دا تذکرہ پڑھیے سنیے تے دل نو لذت ملیا کرتی۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، کیوں نہیں ایسا اللہ دے نبی نو دیکھئے نہیں نہ دیکھو، صدیاں گزر گئیاں تے آپ دے اخلاق دی بات ہوئے، آپ دے بول دی بات ہوئے، آپ دی صداقت دی بات ہوئے، آپ دی تہجد دی بات ہوئے، آپ دی دعا دی بات ہوئے، سواد ہو جائے کہ نہیں ہوتا؟ کیوں؟ اس وجہ تو کہ آپ نے جتنی خوبصورت زندگی گزاری، دوسری جگہ تے ایسی خوبصورت زندگی دا تصور ہی نہیں ہے۔ جتنی سونی زندگی گزارے گا، جتنا اخلاق تیرا سونا ہوئے گا، جتنا بول تیرا سونا ہوئے گا، جتنا دل تیرا سونا ہوئے گا، جتنی رات تیری سونی ہوئے گی، فجر ظہر عصر مغرب عشاء لوکاں نال معاملات سونے ہون گے، جتنی نماز سونی ہوئے گی، قیام رکوع سجدہ سونا ہوئے گا، لوکاں نال بولے گا، اخلاق پیار نال بولے گا، انہاں لوکاں دی زبان تے یاد اور دعا بن کے زندہ رہے گا۔ دوبارہ پھر میں بولنا، بندہ دنیا تو ٹر جایا کرتا ہے، لیکن اگر اخلاق سونا ہوئے، بول سونا ہوئے، کردار سونا ہوئے، کسی نال زیادتی نہ کرے، کسی نال ظلم نہ کرے، کسی نو مندا نہ بولے، کسی نو پیڑیا نہ جانے، کسی نو کم تر نہ جانے، عزت کرے، پیار کرے، محبت کرے، دعاواں دے، دعاواں لوے، جتنا خوبصورت کردار ہویا کرتا ہے نا، بندہ ٹر جاتا ہے، لیکن دعا اور یاد بن کے لوکاں دی زبان تے وہ زندہ رہ کرتا ہے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم زندگی گزار کے چلے گئے، تو پتہ ہے نا ماشاءاللہ اللہ دے نبی دی وفات دا دن گزر گیا۔ کوئی نہ کوئی اسی اپنے معاشرے گھراں اندر یاد کرنے ہیں، فلانے دن اس دنیا تو رخصت ہویا، فلاں تاریخ وار کو فوت ہویا، یہ گلاں رہ جاندیاں نے، کردار زندہ رہ جاتا ہے۔ میرے اور آپ دا کردار لوگاں دی زبان تے زندہ رہ جاتا ہے، اور جدو اللہ دے پاک پیغمبر دنیا تو رخصت ہو گئے، ساڈے وچوں کو دنیا تے پکا رہن واسطے آیا نہیں نا، چلیا جانا ہے، تے پھر کیوں نہ تیاری کریے، اپنے اخلاق نو خوبصورت بڑھا کے، اپنے کردار نو خوبصورت بڑھا کے، یہ گلاں تے سنیاں ہی ہیں نا،
کوئی وضاحت کی لوڑ نہیں. اخلاق سونا کیویں ہوئے گا, کردار سونا کیویں ہوئے گا؟ نماز دی پابندی کریے, ذکر دی پابندی کریے, تلاوت دی پابندی کریے, آکڑا وچ نہ رہیے, اپنے آپ نو مٹا کے رہیے, اپنے پرا نو اپنے آپ کو بہتر جانیے, کوشش کریے. نماز وچ ڈنڈی نہ ماریے, جھوٹ نہ بولیے, غیبت نہ کریے, کسی نال دھوکا نہ کریے. یہ چیزاں تے میرے بھائیو سمجھن والیاں نے. بندہ چلا جاندا ہے, سدا اس دنیا تے کوئی نہیں جریندا, سدا اس دنیا تے کوئی نہیں جریندا. اس وجہ تو نا محمد حسین شیخ پوری صاحب رحمت اللہ علیہ دعا کرو, جتھے لیٹے نے اللہ انہاں دی قبر نو نور نال منور فرمائے. میرے ویر مسافر سوچ ذرا اس جگ تے اکو ہی پھیرا آئی, تو نظر بچا کے ٹر چلیے تیرا اگے سفر لمیرا آئی. قبراں دے ڈھیر اچھیرے نے دس تھلے بس دے کیڑے نے, کچھ تیرے نے کچھ میرے نے, اے اجڑے آدھا ڈیرا آئی. میرے ویر مسافر سوچ ذرا اس جگ تے اکو ہی پھیرا آئی. قبرستان جایا کر, دعا کرن واسطے جایا کر. اللہ دے پاک پیغمبر نے فرمایا سی جدو جائے گا فَإِنَّهَا تُذَكِّرُكُمُ الْآخِرَةَ, آخرت یاد آئے گی. کدے جائے گا نا اپنے بھائیوں دے نال مل کے جائے گا, قبرستان جائے گا, کہن والا کہندے اے میرا کلاس فیلو پہ ہے, اے فلاں پنڈ دا چودھری پہ آئے, اے میرا فلانا پہ ہے, اے میرا فلانا پہ ہے. آج کسی دیاں ٹیریاں وینا ہے, کدے تیرا بھی موقع جائے گا. او جاوے قبر دی وادی نو, آبادیاں دی بربادی نو, چھڑ دنیا دے غم شادی نو, چھڑ دنیا دے غم شادی نو, پڑھ لا الہ الا اللہ. حضرات و حاضر تیرے تے جوانیاں کوئی بکریاں نہیں ہو گئیاں, بڑیاں بڑیاں جوانیاں والے, بڑیاں بڑیاں اونچیاں عہدیاں والے, اور بڑیاں بڑیاں اونچیاں عہدیاں تے ڈیریاں والے. موت دا بلاوا آندا ہے, اے دنیا چھوڑ کے جانا پیندا ہے. کہن والا کہندا ہے او غافل انسان تینوں پتہ نہیں او لگدا, موت دا بدڑ تیرے سر تے پیا گجدا, پتہ نہیں او وعدہ تیرا کل کے اج دا, لمبی امید رکھی نہیں. اے بندہ دنیا تو جدائیاں دے جاندا ہے, اڈ گیا توتا جیڑا بولیاں سی پامدا, رہ گیا پنجرا خالی در پیے آمدا. پیارے تو پیارا کوئی ہاتھ نہیں جلاوندا, ٹوٹ گئے ساک دور تائی. حضرات ایک دن رات آ جانی, قبر دے وچ رات آ جانی, جدو اللہ دے پاک پیغمبر بھی جدائیاں دے گئے. اسی کون نے, میرے رب نے ایک دنیا دا نظام بنایا. اور بلان دے آئے, لڑکپن وچ بلا لے, جوانی وچ بلا لے, بڑھاپے وچ بلا لے. اے مرضیاں میرے اللہ پاک دیاں نے. قبر دی اندر ہنیرا بڑھائی, قبر دی اندر وحشت بڑی ہو, قبر دی اندر تاریکی بڑی ہو, قبر دی اندر میرے تے تیرے کمان والیاں مختلف چیزاں وچوں ایک اے بات ہے, جنی سونی زندگی گزارے گا لوگ زمین تے تیریاں گلاں کرن گے, رب انہاں گلاں دا بھی بڑا حیا کریا کردا ہے. کتے لکھے ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف فرما. کچھ نبی دے جانثار موجود نے, ایک جنازہ گزریا, میرا نبی فرماندے واجبت واجبت. دوسرا جنازہ گزریا, اللہ دے نبی فرماندے نے واجبت واجبت. سیدنا عمر فاروق رضی اللہ سوال کردے نے, سونے گل کی ہے, لفظ واجبت دا مطلب کی ہویا؟ فرمایا ایک واسطے جنت واجب ہوگی, دوجے جنازے واسطے جہنم واجب ہوگی. آخر گل کی ہے, ایک واسطے لوکاں دیاں زباناں نے گواہیاں دتیاں, اے جان والی بی بی بڑے اچھے اخلاق تے کردار والی, لیکن دوجے جنازے واسطے
ننگے بول نہیں بولے، میرے نبی نے اپنی زبان تو بولے انتم شہداء اللہ فی الارض، انتم شہداء اللہ فی الارض، لوکاں دی زبان تے جویں دے بول دے بلا رہا کر دے نے، میرا رب انہاں دا خیال رکھیا کر دے، پھر زندگی گزار اس انداز دنال زندگی گزار، تو چلا جائے تیرے واسطے لوگ دعا کر دے ہون، تیری جدائی تے آنسو اکھاں وچوں آنسو دیاں چڑیاں لگیاں ہون، اے اودوں لگن گیاں اخلاق سونا ہوئے، بول سونا ہوئے، کردار سونا ہوئے، پھر اخلاق نال بولیا کر، پیار نال بولیا کر، آکڑا والے بول اللہ دی ذات نو چنگے نہیں لگیا کر دے، قبر وچ رات آ جانی ہو، ہنیرا بڑائی، وحشت بڑی ہو، تاریکی بڑی ہو، جدو اللہ دے پیارے بھی قبراں دے اندر دفنا دیتے گئے، رات آ جائے گی، او کہنے والا کہندے اٹھ جا تیاری کر لے تو وچ قبر دے بہت ہنیرا آئی۔ محترم استاد مولانا محمد نواز زیاد صاحب ماشاءاللہ بڑے پیارے کہندے نے اٹھ جا تیاری کر لے تو وچ قبر تے بہت گھنیرا آئی، اوتھے عملہ چانن کرنا اے کوئی ساتھی ہور نہ تیرا آئی، اے رہن نہ باغ باغیچے نی تے ہونیاں خوب اجاڑا نے، بڑے پیار دے نال تو زندگی بھر پیسے اکٹھے کرنے، گھر بنا لیا جائے، اچھے انداز دے نال کوٹھی بنا لی جائے، اور میرا ویر جی اے کوٹھیاں نال نہیں ہو جایا کر دیاں، اے بلڈنگاں نال نہیں ہو جایا کر دیاں، اے محل مینارے اے سارا کچھ دنیا تیرے جان والا میرے دوستا، قبر دی اندر ہنیرا بڑائی، اے رہنے نہ باغ باغیچے نی تے ہونیاں خوب اجاڑا نے، پھل چن چن موت تروڑے گی تے کاں کرنا بسیرا آئی، اٹھ جا تیاری کر لے تو وچ قبر دے بہت گھنیرا آئی، وچ قبر دے بہت گھنیرا آئی، او تیری زندگی دا سورج چڑھیا ہے ڈاڈا زور جوانی دا، ہوئی شام تے سورج ڈبنا ہے صدرنا نور سویرا آئی، قبر دی اندر ہنیرا بڑائی، وحشت بڑی ہو، اور قبر مروڑ جویں کولو مروڑ دا، قبر مروڑے جویں کولو مروڑ دا، گنے دیاں ہڈیاں جویں ویلڑا جتوڑ دا، ٹوٹ جاندے جوڑ سارے کک نہیں جے چھوڑ دا، اللہ بچاوے ساڈے تائیں، حضرات اج دوسرا دن ہے نا، اللہ دے پاک پیغمبر جدائیاں دے گئے، منظر کشی میرے بھائی علماء کرام دے کو اکثر سنیا کر دے، ایک طالب علم اس موقع دی منظر کیسی کیویں کر سکدا ہے، حضرات کے ساڈیاں گھراں دی اندر حضرات کدے دیکھیا ہوئے باپ دا جنازہ گھر دی اندر پیا ہوئے، اولاد دا کس طرح دیواراں پھڑ پھڑ کے رویا کر دیاں نے، ماں دا جنازہ گھر دی اندر پیا ہوئے، اے تے او بندہ ہی دس سکدا ہے نا جن نے اپنی اکھاں دے نال دیکھیا ہوئے، اپنی ماں دا جنازہ دیکھیا ہوئے، اس بڈھے بابے کول پوچھ لے جڑا بڑیاں حسرتاں نال اپنے بچے نو پیا پالدا ہے، اے بچہ جوانی دی عمر نو پہنچدا ہے، ہن بابے نو بڑیاں آساں سے بڑیاں امیداں نے، میرا خیال کرنے والا، میری خدمتاں کرنے والا، لیکن پیغام پہنچ دے او جوان اس دنیا تو رخصت ہو جاندے، اے بڈھا بابا گوڈیاں تے ہاتھ رکھ اٹھدا ہے، ٹھنڈی آ بردے نال کہندے پتر واریاں میریاں سی جاندا تو پیا ہے، حضرات دنیا دی حقیقت ہے، گھر دے اندر جنازہ باپ دا والدہ دا تے کیویں دا منظر ہوندے، لیکن نبی دے دیوانے، نبی دے جانشار جڑے باپ نالوں زیادہ پیار کر دے، اللہ دے نبی نال پیار کر دے، ماں نالوں زیادہ پیار کر دے، اللہ دے نبی نال پیار کر دے، حضرات اپنی جان نالوں بھی زیادہ پیار کرنے والے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ
علیہ وآلہ وسلم دے نال پیار کرنا والے نبی دی جدائی نبی دے یاراں نے ویکھی ہے مندر کشی میں کیویں کر سکنا او کہندے روح پرواز کر گئی نبی سردار دی فاطمہ روندی ابا ابا پکار دی اکھاں وچوں آنسو گردے صبر گزار دی ہوئی ہے یتیم شک نہیں حضرت عثمان نو ایک اپنی زبان تو کیویں دے بول دے کہندا عثمان پہلو میں مر جاوندا داغ جدائی والا مینوں نہ آوندا نماز جنازہ میرا حضرت پڑھاوندا ہتھی دفناوندا میرے تائیں عمر بہادر جدوں چہرہ تکایا سی غم نے دیوانہ کیتا ہوش بھلایا سی پکڑ تلوار اس نے آگ سڑایا سی مریا نہ آنکھوں سونے تائیں بندہ اس دنیا تو ٹر جایا کردا ہے او دا اخلاق جتنا عظیم ہویا کردا ہے او دے واسطے رو رو کر کے دعاواں کرن والے میرا ویر جی اللہ دی طرفوں بہت بڑا انعام ہویا کردے جڑی زندگی گزاری اللہ دے پاک پیغمبر نے گزاری نبی دے جان نثار بھی نبی دے جاناں فدا کرن والے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ تلاوا پہنچیاں گھوڑے تے سوار ہو کے آئے نے گھوڑے تو تیرے اللہ دے پاک پیغمبر دی جانے پہنچے چہرے تو کپڑا ہٹا کر کے بوسہ دیندے نے نالے کہندے نے فدا کا ابی و امی فدا کا ابی و امی او ابو بکر جدو ہجرت دی بات ہوئی ہے نا بیوی بچے قبیلہ رشتہ دار موجود ہے لیکن کہتے ہیں سونیا مکہ چھڑ کے تسی مدینے جا رہے ہو تہاڈا ساتھی کون ہوئے گا اللہ دے نبی نے فرمایا میرا ساتھ ملے ہے ابو بکر نو ساتھ ملے ہے اکھاں وچوں خوشی دیاں آنسواں دیاں جھڑیاں لگ جاندیاں نے نبی دا یار نبی دا ساتھ نبھانے والا ابو بکر اج نبی دیاں جدائیاں دیکھ کر کے پیشانی تے بوسہ لے کر کے نبی دا دیوانہ اپنی زبان تو کیا بول دے فدا کا ابی و امی اللہ دے نبی میرے مائی باپ تہاڈے تے قربان اللہ کدے تہاڈے تے دو موتاں جمع نہیں فرمائے گا لوکاں دی طرف مخاطب ہوئے آیت دیاں تلاوتاں کیتیاں نالے خطبہ ارشاد فرمایا من کان یعبد محمدا فإن محمدا قد مات ومن کان یعبد اللہ فإن اللہ حی لا یموت ادا ترجمہ کنے پیارے انداز کروالا کر دے روندا صدیق رو رو آنسو برسامدا نالے قرآن پڑھدا خطبہ فرمامدا عمر پیارے تائی دلوں سمجھامدا سنو میں دساں تساں تائی ہو گیا فوت اج جگاں دا پیر جے ہر ایک نے فوت ہونا لکھی تقدیر جے زندہ ہمیشہ رہنا اللہ قدیر جے اور کوئی زندہ رہنا نہیں عباد تقریر سونے صدیق سنائی عمر پیارے تائی ہوش کچھ آئی رکھی تلوار آکھے قسم خدائی آئیے اور سمجھ میرے تبھی کہندہ بلال راتا گاڑیاں آئیاں نے سونے دنالوں مینوں پیاں جدائیاں نے جنہ دے پیچھے لگ مارا مٹھائیاں نے آجیو نظریوں دے نہیں حضرات میں لفظہ دی اندر منظر کسی نہیں ہو کر سکتا سیدنا بلال فرماندے نے میں اتھے رہ کے کی کرنے جنیاں تھاوتے مینوں نظر نہیں ہوتا میرے آمنہ دلال نظر نہیں ہوتا حضرات کہن والا کہندے ایک او وقت سی میرا نبی مدینہ دے اندر آیا روشنیاں روشنیاں ہو گئیاں آج نبی نے جدائیاں دیتیاں نے ہنیرا ہی ہنیرا چھا گیا حسن تے حسین رومن دلوں کرزاریاں قرما گل پھل
پیاریاں نانے دی گود جنہ موجہ سرمانیاں پائے نے بچھوڑے اللہ سائی حضرات باپیاں دے دلوں دے اندر اولاداں دا پیار اللہ نے وکھرا ہی رکھے ہے لیکن دھیاں نال جو ماپیاں دا پیار ہویا کر دے دھیاں دا تن دے پرایا ہویا کر دے ماپے اپنے دھیاں دا دکھ نہیں ہوئے کیا کر دے دعا کریا کر اللہ دھیاں دتیاں نہیں اچھے گھر بھی نصیب فرما اور انہاں دے اچھے نصیب فرما جدی دھی اجڑ جاوے اودا جگ اجڑ جایا کر دائی حضرات میرا ویر ایسے ایسے میں لوگ دے بزرگ بھی ویکھے تینوں دکھ پہنچدا ہے اکھاں خشک نہیں ہوندیاں اللہ دے نبی نے اپنی بیٹی نو بلایا اپنی بیٹی نو بلایا بیٹی فاطمہ جناب رون لگ پئی پھر ہسن لگ پئی پوچھن والے نے پوچھیا وضاحت کیتیاں میرے باپ نے آکھیا سی پتر جدائی دا ویلا بڑا قریب آ گیا تیاں اپنے ماپیاں دیاں جدائیاں پلا کن کر کے برداشت کر دیا ہون گیاں سیدہ فاطمہ فرماندیاں رضی اللہ عنہ میرے باپ نے آکھیا پتر ملاقاتاں ہون گیاں سب تو پہلے تیرے نال ملاقاتاں ہون گیاں مسکران لگ پئیاں نبی دے جانے سار اللہ دے نبی نو دفنا کر کے واپس آئے نے سیدہ فاطمہ سوال کر دیا نے تے سوال کے انداز نال کیتا ہے سوال کر دیا نے فاطمہ روندی روندی آگ سڑایا جے باپ شفیق میرا کہ میں دفنایا جے کیڈا کجگرا کر کے قبر وچ پایا جے ترس نہیں آیا تساں تاہیں اگر تو میری گل نو مبالغہ نہ سمے اے منظر اپنی اکھاں نال تو ویکھیا ہوئے گا جیڑی چار پائی دے اے اٹھا کر کے لے جان والے قبرستان دے اندر لے جایا کردے نے نا واپس ہوندے نے او چادر رکھن والا بڑے پیار نہ رکھ دے کدے پتر بول دے کدے تی بول دیے اے او چادر ہے جدے اندر اٹھا کر کے جنازہ لے جایا گیا میرے باپ نو دفنان واسطے میری امی نو دفنان واسطے لوگوں اے پیار دی بات ہے اے محبت دی بات ہے لوگ اپنے ماپیاں دی چیزاں سوار سوار کے رکھ دے نے بچا بچا کر کے رکھ دے نے یار ماپیاں نالوں پیاری شخصیت اللہ دے پاک پیغمبر محمد کریم صلی اللہ علیہ وسلم جویں اپنے باپ دی جدائی اندر چادر بڑی سنبھال کے رکھنا ہے سرانا بڑا سنبھال کے رکھنا ہے چارپائی بڑی سنبھال کے رکھنا ہے نبی دیاں گلاں نو وی اپنی زندگی دے اندر اج مینوں تے تینوں سنبھالنے دی ضرورت ہے نبی نال پیار تے محبت ہے نا ان دا پیار تے محبت تعلق واضح کردا ہے نا صحابی اپنی زبان تو بول دے جدوں دا اپنے نبی دی زبان تو سنیا رات سمجھ لگے آیت الکرسی پڑھنی چاہیے میری زندگی اندر ایسی کوئی رات نہیں آئی جدوں میں آیت الکرسی دیا تلاوت نہ کیتیاں ہون صحابی اپنی زبان تو کہندے منذ سمعت رسول اللہ جدوں دا اللہ دے نبی دی زبان تو میں بول سنے اتنی دیر تو بعد میری زندگی دی اندر کوئی ایسا دن نہیں آیا میں تے عمل نہ کیتا ہوئے یار نبی نال پیار دا جذبہ نبی نال محبت دا جذبہ حضرات ویکھنا نبی دیاں جدائیاں تے بیٹی کس طرح نبی دے جانے سارا کڑو سوال بھی کر دیے تسی تے نبی دے جاننا نچھاور کرنا والے لیکن اتنے سونے مکھڑے کہ میں تسی قبر دی اندر دفنا کر کے آگے انس بلال نبی دے یارو تسی نبی کی دے چھڑ آئے وے انس بلال نبی دے یارو تسی نبی کی دے چھڑ آئے ایڈے سونے مکھڑے کیوں کر تے اندر خاک چھپائے وے تسی تے ایسو پاک نبی تو تے جانا گول گمان دے پھر دسو کیوں یار یار
کہندے صحابیت حکم الہی سی دفن تو بنا ہور چارہ نہ کائی سی پھٹ گیا دل ساڈے مٹی جد پائی سی او وقت اخیر شک نہیں حضرات جڑی بات میں عرض کرنا چاہنا بندہ دنیا تو ٹر جایا کردا ہے او دا اخلاق کردار یاد بن کے دعا بن کے لوکاں دی زبان تے تازہ رہیا کر دے پھر ارادہ کریے نیت کریے ارادہ کریے اللہ کو توفیق منگیے حضرات نبی دی محبت دی اندر کوئی دکان سجا دے نبی دی محبت دی اندر کوئی بازار سجا دے نبی دی محبت اندر کوئی گلیاں سجا دے نبی دی محبت اندر کوئی مارکیٹ سجا دے حضرات اے میں تے تو ہے نا اپنے اپنے انداز دے نال ویکھنے آ اے چنگا نہیں کر رہا اے پیسے ضائع پہ کر دے حضرات دلائل اپنی جگہ موجود نے لیکن نبی دی محبت اندر نبی دی چاہت اندر نبی دی عقیدت اندر حضرات کرن والے نے جو بھی کیتا او دا معاملہ رب دے نال اصل دیکھنا اے وے میں بھی سمجھنا نبی نال محبت اندر میں سچا جذبہ رکھنا وا میں اپنی جگہ تے سچا وا آپ احباب بھی سمجھ دے ہر بندہ اپنی جگہ تے سمجھ دے میں نبی نال محبت کرنے والا نبی نال پیار کرنے والا نبی نال عقیدت رکھنے والا حضرات اے زبان دے بول بلارے موجود نے کہ نبی دی محبت اندر میں باپ قربان اولاد قربان جائیداد قربان گھر بار قربان میری جان جان قربان حضرات اے جملے اللہ دے ہاں بڑی عظمت والے بڑی شان والے بڑے مقام والے سجان والے نے گھر بھی سجایا سجان والے نے مارکیٹ بھی سجائی لیکن میں کتنا بے نصیب ہاں کہ اپنے چہرے نو سجا نہیں سکیا اپنی زندگی اندر نماز دے نال اپنے کردار نو سوار نہیں سکیا جھوٹ چھڈ کر کے اپنے کردار نو سوار نہیں سکیا غیبت چھڈ کر کے اپنے کردار نو سوار نہیں سکیا نبی نے تے او اخلاق پیش کیتے کہ دشمن بھی نبی دے اخلاق دیا گواہیاں دیندے لیکن میں مسلمان ہو کر کے نبی دا حوبدار ہو کر کے اپنے اخلاق تو اتنا گردا چلا جاندا کافر تے لوگ یقین کردے نے مسلمان تے یقین نہیں کردے مسلمان تے یقین نہیں کردے آخر کیوں میں اتنا کیا گزریا کیوں بڑھ گیا اس وقت میرے بھائیوں جب زبان دیا محبتاں رہ گئیاں کردار دیا محبتاں مک گئی اللہ ذوالجلال کردار دی محبت نصیب فرمائے کہ ساڈے دلوں ایک گل اٹھے کہ ساڈی زندگی انج دی ہونی چاہیے جویں زندگی گزار کر کے دکھائی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے گزاری آپ صلی اللہ علیہ وسلم دی گفتگو دا تذکرہ بات دا تذکرہ اخلاق دا تذکرہ عدالت صداقت شجاعت دن رات دا تذکرہ حضرات نبی دے تذکرے تے مک نہیں سکتے صرف دو باتیں عرض کراں گا میرے بھائیو اللہ ذوالجلال یہ توفیق دے کہ آج اے ارادہ بنا لیے کہ نبی دیا اے دو ادامہ زندگی دی اندر پکیاں کر لیں تو یہ سارے ارادہ کرتے ہو ہاتھ کھڑا کرو کہ سنتے سنتے ماشاءاللہ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کان یذکر اللہ علی کل احیان اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم کس طرح اللہ دا ذکر کریا کرتے ایسی ذکر کرتے سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ اللہ اکبر اللہم صلی علی محمد حسبی اللہ و نعم الوکیل کتنے پیارے پیارے اور خوبصورت ذکر نے میرے بھائیو اللہ ذوالجلال کثرت دے نال ذکر کرنے دی توفیق عطا فرمائے کیڑے کیڑے ذکر دا تذکرہ کرا رب نے احسان ہی اتنا بڑا کیتا ہے کہ سانو اپنے نبی دا امتی بنایا ماشاءاللہ شروع موجود اللہ نے نبی نے فرمایا سبحان اللہ والحمدللہ تملأ المیزان کیوں یہ فروغ اٹھواں سڑے بیبیاں بندے بچے کوئی بندہ خریدنا چاہے تو اننے پیسے ہیں کسی کو کہ ساری ہر شے خرید لے تو کتنی آبادی ماشاءاللہ بات دی پورا ضلع شیخ پورا ننکانہ ان سائڈ تے ہو گئے کٹھا کرو تو کتنا بڑا ضلع ہے
پورا صوبہ پنجاب، پورا پاکستان انڈیا کے مقابلے چ لے جاؤ تو کتنا کو لگے گا؟ پوری زمین، ستے بر اعظم، ستے زمین، ستے آسمان، پورا نظام شمسی اس ترازو دی اندر لے جاؤ جو نیکی اور بدیاں واسطے بنایا پڑھ نہیں سکتا، جدو الحمدللہ بولے گا اللہ سارا نیکیاں نال بھر دے۔ یہ کیوں ایسا بنیا؟ اللہ نے نبی کا امتی رب نے بنایا۔ اللہ دے نبی تو سارے نال بڑی محبت کرتے سی، کنی کو محبت کرتے سی؟ بیٹھے اللہ دے نبی نے فرمایا وَدِدْتُ لَقِيتُ إِخْوَانِي، میرا دل کرتا ہے میں اپنے بھائیاں نو ویکھاں، اپنے پراواں نو ویکھاں، اپنے بھائیاں نو ویکھاں۔ نبی دے جانثار فرماندے اَوَلَسْنَا إِخْوَانَكَ يَا رسول اللہ، اللہ دے نبی جی کیا اسی پڑھنے بھائی نہیں ہیں؟ فرمایا تسی میرے صحابی ہو، میرے بھائی ہو نے مینوں ویکھن کے نہیں لیکن ایمان پکا لے آن گے۔ ساڈے نال ملن دی چاہ کون کر رہے ہیں؟ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اور فرمایا لوگوں فتنیوں دا ایسا دور ہوئے گا انسان کو خبر نہیں لگے گی کہ کس انداز دے نال دین کو اختیار کرے۔ ایسے موقع تے دین تے پکیا رہنا، فتنیوں تو بچنا اتنا مشکل ہوئے گا جنہیں ہاتھ دے اندر گرم انگارہ پکڑنے، لیکن یاد رکھنا اس دور دے اندر جنہیں نماز پختہ، جنہیں ذکر پختہ، اللہ دے نام تعلق پختہ اور انہوں فکر لگی ہے اللہ راضی ہو جائے، وہ نبی راضی ہو جائے، وہ زندگی خوبصورت گزار دے، یہ اپنی زندگی گزارے گا، اللہ 50 شہیدوں کا ثواب عطا فرما دے۔ لیکن کدوں جدوں نبی دی محبت اندر پکا ہو جائے، جے نبی دی محبت اندر اسی پکے ہیں تے اللہ دا نبی تے کیویں اللہ دا ذکر کریا کردا سی تے سانوں کرنا چاہیے کہ نہیں؟ ایتھے آواز کٹ گئی، ذکر کرنا چاہیے کہ نہیں؟ کرنا چاہیے، کرنا چاہیے۔ پکے ہو گئے اس کا کرنا چاہیے جو جی کریا کرو انشاءاللہ۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے ترغیب دلائی من راح الى المسجد لا يريد الا ان يتعلمه خيرا او يعلمه۔ اللہ دے نبی نے فرمایا تسی گھروں نکل دے ہو، مسجد تے آندے ہو تے کچھ پڑھن واسطے آندے ہو، اللہ دا قرآن پڑھن واسطے آندے ہو یا نبی دا فرمان پڑھن واسطے آندے ہو۔ سانو بیماری یہ لگ گئی بھی جلسہ سن لیا، گھنٹہ تقریر سن لی تے بس چھٹے ٹکے، اور نہیں میرے بھائی جے نبی نال پیار ہے نا ماشاءاللہ شیوخ موجود نے کدے ٹائم منگیا ہے جے مولوی جی ہے میرا وضو دا طریقہ ویکھو نا، یہ وہ طریقہ جڑا اللہ دے نبی نے سکھایا، کوئی خرابی تے نہیں۔ اے جڑی وضو تو دو بار دعا پڑھی دی ہے مولوی جی سنو کو لفظ لگا پیچھے تے نہیں ہوندا، اے سنو یہ ترجمہ ہے بنتا ہے مینوں پتہ بھی ہوے بھی بیان نہ کی ہے۔ نماز کدے سنائی ہوئے، نماز تو بعد دی دعاواں سنائی ہو یا فکر لگیا ہوئے کہ جنازے دی دعاواں یاد کر لی۔ جڑے دل نو پیڑ ہوئے نا جویں دعا او کردا ہے نا او دی جگہ تے دوجا بندہ او جو دعا نہیں کر سکدا۔ پتر دا جنازہ ہے، باپ جنازہ پڑھائے گا، جیڑی دعا اوتھوں نکلے گی وہ دوجے بندے تے دلوں نکلے۔ ایسا کہ مولوی اور نہیں کام کرنا ہے ساڈا واسے بس باوتری دی نماز پڑھ لی تقریر سن لی تے کافی نہیں۔ میرے بھائی اللہ کے نبی نال محبت دی علامت ہے ایک ایک آیت پڑھ لو، ایک ایک آیت کا ترجمہ پڑھ لو۔ بزرگ حضرات ماشاءاللہ مسجد کے اندر موجود نے میرے بھائیو، یہ نبی نال محبت دی علامت ہے اور نبی نے ترغیب دلائی تو کرو نکلے گا یاد کرنے واسطے۔ عشاء کا ٹائم پکا کر لے، شام کا کر لے، فجر کا کر لے، ایک آیت پڑھے گا تو آیت نہیں پڑھ سکتا، ایک لفظ پڑھے گا وہ نماز کا سبب ہوئے، وہ دعا کا سبب ہوئے، وہ قرآن کا سبب ہوئے، پڑھنے ایک لفظ آئے گا اللہ حج کا ثواب عطا فرما دے۔ کیوں؟ اس وجہ تو کہ اللہ نو بھی یہ پسند ہے قرآن پڑھو، اللہ نو بھی یہ پسند ہے ترجمہ پڑھو،
وہ دعاواں پڑھو، وہ ذکر یاد کرو۔ سوندے اللہ دے نبی کی پڑھتے سی، اٹھتے اللہ دے نبی کی پڑھتے سی، گھروں نکلتے کی پڑھتے سی، بازار داخل ہوندے کی پڑھتے سی، صبح ٹائم کیڑے کیڑے اذکار کرتے سی، شام ویلے کی اذکار کرتے سی۔ اے زندگی دے معاملات میرے بھائیو اصل فکر لگ رہا ہے نا، گھر سونا ہونا چاہیے، کاروبار سونا ہونا چاہیے، ہاں رشتہ اچھا ہونا چاہیے، یہ ساری سوچا فکرہ میرے بھائیو جانور بھی اپنی زندگی گزار دے، کھانا پیتا ہے، نسل بڑھا دے، تے تو بھی اسی انداز دے نال ہی نسل بڑھائی، کھاتا پیتا دنیا تو چلا گیا۔ جانور دی زندگی اندر میری اور آپ احباب دی زندگی دی اندر فرق ہے، جانور صرف یہ حکم کر دے، بندہ اللہ دی بندگی کر دے، اس کام دے نال اللہ دی اطاعت کر دے، او دا دن رات گزر دے اللہ دی اطاعت اور بندگی دی اندر گزر دے، اللہ دی اطاعت اور بندگی دی عملی کیفیت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سیرت دے مطابق زندگی گزارنا ہے۔ تو پہلی گل جڑی اسی انشاءاللہ اللہ کو توفیق مانگ رہے ہیں، اللہ توفیق دے کہ جڑے جڑے ذکر اللہ دا نبی کردا رہے ہیں، نبی دی محبت اندر انشاءاللہ او ذکر اپنے امام خطیب بزرگ شیخ عالم کو یاد کریں گے، ترجمہ بھی یاد کریں گے، تے اللہ کو توفیق مانگ کے روزانہ پڑھیا کیوں جی پڑھیا کرو گے، ٹائم لگو گے بزرگوں کو، جے ٹائم نہ لیا تو پھر تے آکڑ آ گئی، تے آکڑا تے رب اونچی نہیں لگتی، جنہ اپنے آپ کو مارے گا انہاں اللہ اونچا کر دے گا، تے اللہ ذوالجلال مسجد کے اندر کلاس لگانے دی توفیق عطا فرمائے، ترجمہ کلاس ہو جائے، حدیث کلاس ہو جائے، تے جنہ بندے دی زبان تے اللہ کا ذکر آیا کرتا ہے نا، اللہ انہیں اس بندے نو اچھیاں کرتا فرمایا جدی زبان تے رب دا ذکر نہیں، وہ چلدا پھردا بھی ہوئے تے ایسا سمجھو جویں چلدی پھردی لاش مردے، اگر اللہ دا ذکر نہیں کردا دنیا دی گلاں کرتے جو پتہ نہیں کی کچھ سنائے گا، تے اللہ دے نبی دے ذکر دی واری آ جائے تے زبان نو تاڑا لگ جائے تے پھر پیار نہیں، اللہ ذکر کرنے دی توفیق عطا فرمائے۔ کہنے والے نے پھر بڑی پیاری بات کی، اللہ ہی اللہ بولو بندیا، اللہ ہی اللہ بول، فیروز بٹوا میٹھی ہوں نا ماشاءاللہ، شعر اللہ چوکھا ہی لگاؤ ہے، تسی میرے ساتھ پڑھو اللہ اللہ بولو، ممکن ہے کہ اللہ اے ہو اللہ اللہ ہی قبول کر لے تے نجات دا سامان بن جائے۔ اللہ ہی اللہ بولو بندیا، جنہوں اللہ نال پیار ہے نا وہ دی آواز اچھی نکلے گی، اللہ ہی اللہ بولو بندیا، اللہ ہی اللہ بول، اللہ ہی اللہ بولو بندیا، اللہ ہی اللہ بول، ذکر دے موتی رولو بندیا، اللہ ہی اللہ بول، ذکر اللہ دا بڑا ہی نرالا، ٹوٹے دلانو جوڑن والا، ذکر اللہ دا بڑا ہی نرالا، ٹوٹے دلانو جوڑن والا، بڑے بڑے اس جگ تے آئے، بڑے بڑے اس جگ تے آئے، کر کے بستر گول، اللہ کی اللہ بول بندیا، اللہ کی اللہ بول، تیرے اچھے محل مینارے رہ جانے نہیں تھے سارے، تیرے اچھے محل مینارے رہ جانے نہیں تھے سارے، تینوں کیوں آواز نہیں آؤندی موت وجدے ڈھول، اللہ کی اللہ بولو بندیا، اللہ کی اللہ بول، غفلت دے وچ عمر گزاری آ گیا کون موت دیواری، غفلت دے وچ عمر گزاری آ گیا کون موت دیواری، ہتھی ویلا آپ گوا کے، ہتھی ویلا آپ گوا کے، اڑ اترو ڈول، اللہ کی اللہ بولو بندیا، اللہ کی اللہ بول۔
اپنی زبان تو اللہ دا ذکر کریا کرتا ہے، یہ مطلب ہے انہوں نبی نال ماشاءاللہ پیار ہے، انہوں نبی دیاں اداواں نال پیار ہے، انہوں نبی دیاں نبی دے نال وفاواں نال پیار ہے، او دے ڈٹو چاہت نکلدی ہے کہ میں اداواں او اداواں بنا لیا جو نبی دے یاراں نے بنائیاں، میں وفاواں اس انداز دے نال کراں جو نبی دے نال نبی دے یاراں نے وفاواں کیتیاں۔ اللہ ذکر کرنے دی توفیق عطا فرمائے، وہ ذکر علماء کو پڑھن دی سمجھن دی بھی اللہ ذوالجلال توفیق عطا فرمائے۔ آؤ میرے بھائیوں، دوسری بات، ویسے تے نبی دی تعلیمات ایک سنہری باب ہے، لیکن وقت کو دیکھ دیا۔ دوسری بات جو میں اور آپ احباب دے دلہ دی اندر اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دلہ دی اندر ڈالنا چاہتے سی، انہوں دل دی اندر اسی بسا لئیے تے زندگی بڑھ جائے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اکثر ذکر حازم اللذات الموت، لذتانو توڑ دینے والی موت نو یاد کریا کر۔ اور دوسرے موقع تے فرمایا الکیسو من دان نفسہو وعمل لما بعد الموت، عقل مند بندہ جڑا یاد کریا کر دے اے دنیا عارضی ہے، اے ٹھکانہ عارضی ہے، اے دنیا چھوڑ کر کے چلا جانا ہے، ایک دن آئے گا اے دنیا تو رخصتی دا موقع جائے گا۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جنازے تو بعد تدفین دا موقع، علی قبر دی تیاری دی اندر کچھ موقع ہے، میرا نبی حضرت زمین تے بیٹھا کیلے نہ لینا مار دے جا رہے ہیں، لیکن اکھاں وچوں آنسواں دیاں چڑیاں لگیاں ہوئیاں، میرے پاک پیغمبر دی اکھاں وچوں نکلن والے آنسو زمین تے ڈگدے جا رہے ہیں۔ کدے کلیاں بیٹھ کے تو بھی رو لیا کرنا، یاد کریا کر اپنی اوقات نو، یاد کریا کر، یاد کریا کر اے دنیا تو رخصت ہونا، یاد کریا کر، یاد کریا کر اللہ دے سامنے پیش ہونا، یاد کریا کر۔ میرے پاک پیغمبر نے اپنا چہرہ مبارک اٹھایا اور فرماندے نے یا اخوانی یا اخوانی لمثل ھذا فاعدوا، یا اخوانی لمثل ھذا فاعدوا، لوگو اے قبر دیاں تیاریاں کر لو، اندھیرا بڑا، وحشت بڑی، تنہائی بڑی، تاریکی بڑی۔ اللہ ذوالجلال آخرت دی فکر نصیب فرمائے اور قبر دیاں دیواراں نو، کنداں نو، ہنیرے نو یاد رکھنے دی توفیق عطا فرمائے۔ اے اللہ دے پاک پیغمبر دی تربیت سی نا، سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ قبر تے کھڑے ہوندے نے، آنسواں دیاں چڑیاں لگ جاندیاں، پوچھن والا پوچھدے سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ دے کولوں اے او نبی دا دیوانہ تے نبی دا جانشار ہے جدا حیا کردے نے، آسمان دے نورانی فرشتے بھی میرے عثمان دا حیا کردے نے۔ کتنے موقع اللہ دے نبی نے فرمایا عثمان فی الجنہ، اللہ نے عثمان کی جنت دے پکی کر دیتی ہے۔ ایک موقع میرے نبی نے فرمایا ما ذرہ عثمان ما عمل بعد اليوم، آج تو بعد کوئی نیکی نہ بھی ہوئے، اللہ نے عثمان کی جنت واجب فرما دیتی ہے۔ قبر تے کھڑے ہوندے نے، روئی جاندے، سوال کرنے والا سوال کردا ہے، تے کھڑے ہو کے تہاڈیاں اکھاں چوں آنسو نکلدے، سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ فرماندے نے ان القبر اول منزل من منازل الاخرہ، آخرت دیا منزلوں جو پہلی منزل جڑا تے کامیاب ہے، او دے واسطے کامیابیاں ہی کامیابیاں، جڑا تے ناکام ہو گیا او دے واسطے ناکامیاں ہی ناکامیاں۔ اور تسی علماء کو سن دے ہو نا، فرشتہ پوچھے گا من ربو کا من نبیو کا ما دینو کا، تے جن نے
آکڑا نال زندگی گزاری ہے نا، دل کیتا تے نماز پڑھ لی، دل کیتا تے چھڈ دتی، تے جدوں بھی دال لگے اپنے بھرا نوں دال آنوں باز نہیں آنا، جھوٹ نہیں چھڈنا، غیبت نہیں چھڈنی، اپنے آپ نوں سوارنے دی کوشش نہیں کرنی۔ ایک کی کرے گا ہاں لا ادری، مینوں پتہ ہی کوئی نہیں، تے فرشتہ کی آکھے گا لا دریتا ولا تلیتا، گرز مارے گا۔ نبی دی زبان کہندی ہے اے بندہ مٹی نال مٹی ہو جائے۔ فرشتے دے جو الفاظ ہیں لا دریتا ولا تلیتا، یہ بڑے غور طلب نے۔ اللہ ذوالجلال پڑھنے دی توفیق عطا فرمائے۔ قرآن پڑھو، زندگی دا جڑا بھی حصہ ہوئے اسی قرآن ماشاءاللہ پڑھ سکتے ہو، ایک ایک لفظ پڑھو، اور نہیں سیاح ہوندی زبانی یاد کرنا شروع کر دیو۔ دعا کرو اللہ سوڑیا ایس عمر توفیق دیتی ہے، اللہ تو ایویں دا پڑھنا قبول کر، اور میرا رحمان تے اتنا رحیم ہے کہ تیری زبان موٹی ہو گئی ہے نا، تے تو ہن لیٹ آئے، تیری زبان تے موٹے ہونے دا بھی خیال میرے رحمان نے کیتے۔ ایک بندہ پڑھ دے الف لام میم پڑھ دے 3 نیکیاں ملدی ہیں، تو آڑ کے پڑھے گا اللہ 60 نیکیاں عطا فرما دے۔ اڑن دیاں بھی مل جان گیاں، پڑھن دیاں بھی مل جان گیاں، کیوں یہ سارے نیت کر دیو کہ قرآن پڑھیا کرو۔ یہ بھی نیت بنا لیے اسی اپنی اولاد نو لگانا ہے قرآن تے لگانا ہے، قرآن تے لگانا ہے۔ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرت حسنہ، کہنے والا کہندے جو دنیا دا لفظ پہلے آیا ہے ترتیب تے اللہ دی لگی ہے نا، اے دا بھی کوئی مان ہے۔ دنیا کماؤ جو بڑے پھاٹ نال کماؤ، جیو بڑی شان آن نال جیو، لیکن میرے بھائی قرآن تو دور ہو کے نہ جیو، قرآن تو دور ہو کے نہ جیو۔ ان اللہ یرفع بہذا الکتاب اقواما، عزت قرآن نال ملدی ہیں، عزت دین نال ملدی ہیں۔ اللہ زندگی دین دی وجہ تو سوارتا ہے۔ اگر قرآن نو کڈ کر نہیں یہ مولوی جی کیوں قرآن نو کڈ بال نکا جا پڑھ کے نا سکولیوں تے انگلش دا لفظ غلط بولے، اسی ٹیچر لگنے آ کہ این دا پرونسیشن درست نہیں ہو رہی، آگے جا کے کی کرے گا؟ کیوں جی انگلش دا لفظ سدھے کرنے واسطے اسی بڑا کچھ کر رہے ہیں، تے قرآن دا لفظ کینے سدھے کرو، وہ دی فکر کینے کرے؟ تسی اس طرح سمجھو کوئی کمپٹیشن ہوئے، مقابلہ ہوئے تے اتنے قومی طرح نہ پڑھنا ہوئے، پاک سرزمین شاد باد تے ویلی ایک آئے لائیو پروگرام چل رہے ہوئے، دنیا دیکھ رہی ہوئے، تے او جی میں باہر پہلیاں اتنے کو کوک مارتا ساد مارتا ہے، ایویں کل تے ہاتھ رکھ کر کوک مارے، پر پاک سرزمین شاد باد ہو سننے لگا۔ پاکستان یاد نہیں ہے تو اللہ کیوں پڑھنا، یہ سننا چاہیے سی کیوں پڑھیا گیا، اس انداز سے پڑھتا۔ ترانے دی واری ہے کہ سوچ جاتی ہے کیوں پڑھیا گیا، قرآن دی واری ہے کہ عقل نوں تالا لگ جائے یہ کیوں پڑھیا گیا۔ قرآن کا پیار ہے کہ سوچ جائے یہ کیوں پڑھایا گیا، کیوں پڑھیا گیا، اس انداز نال پڑھیے تے قرآن نال تعلق ہے، اس انداز نال پڑھیے تے نبی دی محبت ظاہر ہوتی ہے۔ اللہ اویں پڑھنے دی توفیق عطا فرمائے۔ فرمایا قرآن نال جڑے رہو گے رب نال تعلق جڑیا رہے گا، قرآن تو ہٹ جاؤ گے رب نال تعلق تہاڈا ٹوٹ جائے گا۔ جڑے کرائچ قرآن دی آواز ہوتی ہے نا وہ تو شیطان نس جایا کرتا ہے، تے جڑے کرائچ قرآن نہیں نہ پڑھیا جاتا وہ کر نہیں ہوتے۔ نبی دے فرمان دے مطابق لا تجعلوا بیوتکم مقابر، او تے قبرستان ہویا کرتے۔ اللہ ذوالجلال اس بات نو دل دی اندر رکھنے دی توفیق عطا فرمائے۔ سانو مقام شان آن اللہ دی طرف ملنا ہے، کدے نال ملنا ہے؟ قرآن نال ملنا ہے۔ کدے نال ملنا ہے؟ تو نیت کر دے نا بھی آپ بھی پڑھنا ہے تے اپنی اولاد نو بھی پڑھانا ہے، اپنی اولاد نو بھی پڑھانا ہے۔ یہ تو بغیر میرے بھائیو نہ دنیا ہے نہ آخرت ہے۔ میری بات دا خلاصہ بندہ اس دنیا تو ٹر جایا کرتا ہے، او دا اخلاق
کردار بول لوکاں دی زبان تے یاد اور دعا بن کے زندہ رہا کردے جنی سونی زندگی گزارا گے اتنا سونا لوکاں دی زبان تے تذکرہ ہوئے گا جنہ سونا لوکاں دی زبان تے تذکرہ ہوئے گا اتنا سونا اللہ انعام عطا فرمان کے تے اللہ دے ہاں مقام دکانہ نال مکانہ نال تجارت نال سیاست نال او دے نال ایند نیچے بڑھتا ای دنیا تے مقام بڑھتا ہے اللہ دے دنیا اور آخرت تے مقام کیویں بڑھتا ہے چوک جائیے اللہ دے سامنے نماز وچ ڈنڈی نہ ماریے جھوٹ نہ بولیے کسی کا دل نہ توڑیے تسی مخلوق دا خیال کرو خالق تہاڈا خیال کرے گا انج زندگی گزاریے کہ لوکاں زبان تے ایک تذکرہ موجود رہے آکڑا والے بول رب نو چنگے نہیں لگدے عاجزی اختیار کریے تواضع اختیار کریے اور کدے بھی اپنی اوقات نو نہ بھول جائیے کہ اللہ نے کس شے تو بنایا تے کنا بڑا مقام اشرف المخلوقات عطا فرمایا لو آخری بات تے انشاءاللہ اس محفل کو ختم کرنے کہنے والے نے بڑی پیاری گل کی تھی بندے تو اپنی اوقات نو پہچان لے بندے تو اپنی اوقات نو پہچان لے بندے تو اپنی اوقات نو پہچان لے جنہ نال ٹور دا سے تو ایک تن کے قبراں نو لے چلے تینو جانجی بان کے کیوں نہیں لے جاندے کہ نہیں اللہ ذوالجلال یہ فکر نصیب فرمائے کہ اسی زندگی اس انداز دے نال گزاریے کہ لوکاں دی زبان دے دعا بڑھ جائے اچھا تذکرہ بڑھ جائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین